یہودیاں دا ایک عالم ہے اپنے مدرسے دے اندر وہ واز کر رہے ہے تے کہہ رہے ہے مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنی ہاں معاذ اللہ استغفر اللہ۔ یہ گل اپنے درس دے دوران تقریر دے دوران وہ یہ گل کر رہے ہیں۔ اس طرح حضرت ابو بکر صدیق نبی دے یار رضی اللہ تعالی عنہ اس طرح ننگن ڈے نے تے میرے صدیق دے کان چ نہ اس یہودی دی ایک گل پی گئی تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مجمع نو پھلانگ دے ہوئے نا اس یہودی دے کول آ گئے تے میرے صدیق نے او دے منہ تے تھپڑ مارے ہے چپیڑ ماری یہودیاں دے خرمن چ اگ لگ جاندی ہے سارے یہودی کٹھے ہو گئے آمینہ دے لال دی عدالت چا جاندے نے آن کے آندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گل اے تیرے یار صدیق نے ساڈے عالم نو تھپڑ مارے ہے تے تو آنا ہے کہ میں عدل بڑا کرنا انصاف بڑا کرنا تھوڑے انصاف دیاں تماں نے تے اسی بھی تیری عدالت چو انصاف لین واسطے آئے ہاں انہیں تھپڑ مارے ہے اسی قصاص لینا چاہنے ہاں میرے پیغمبر نے میرے صدیق نو بلا لیا ہے آقا فرماندے نے ابو بکر کی گل ہے سونیا محبوبہ میں اس طرح اینا دے مدرسے دے اگوں دی ننگ نہ سپیا اینا دا یہودی کہہ رہا سی مسلمانہ دا رب جیڑا فقیر ہے تے اسی غنیاں سونیا انہیں گل کئی میں اپنے کنا نہ سنی تے میرے ایمانی غیرت نے اس چیز نو گوارا نہ کیتا تے میں جا کے دے منہ تے تھپڑ مارے ہے تو اللہ دی توہین پیا کرنا ہے سونیا گل اے ہوئی ہے آؤ یہودی آندے نے اساں اے گل کیتی نہیں اے صدیق جھوٹ بولدا ہے میں کہنا او صدیق کا دا جڑا جھوٹ بولے او بول دے نہیں جدو ابو بکر نے گل کہی آقا فرماندے نے صدیق کوئی گواہ ہے ہی سونیا گواہ تے کوئی نہیں کلا ابو بکر ہی سی اللہ اللہ فرمایا جے گواہ کوئی نہیں تے پھر تھپڑ کھان واسطے تیار ہو جا ابو بکر تینوں قصاص دینا پڑے گا اگر گواہ کوئی نہیں ایک گل زمین تے ہو رہی ہے عرش تے رب نو جلال آ جاندا ہے اللہ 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 آواز آؤندی ہے جبریل جلدی جا میں صدیق دی صداقت دی گواہی اج عرشاں تو دے دینی ہے اے ویکھ لے کسے تے الزام آوندا ہے او دی گواہی چ دودھ پیندا بچہ بولدا ہے میرے یوسف تے الزام آیا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے میں قربان جاواں میری مریم تے الزام آیا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے اگے آنا جریج ولی تے الزام آیا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے جدوں میرے صدیق تے صدیقہ تے الزام آیا ہے عرش تو رب سچا بولے ہے آواز آؤندی ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق عرشاں تو آواز آؤندی ہے سونیا لقد لام تقید تے قد تحقیق دے یہ اوتھے آوندا ہے جتھے گل بڑی اہم ہوئے پسرور دے باسیو اللہ دے نے لقد سمع اللہ
قول الذین، البتہ تحقیق اللہ نے سن لیا جدوں انہاں نے کیا ان اللہ فقیر فقیر ونحن اغنیاء، جدوں انہاں نے کیا اللہ فقیر ہے اسی غنیاں، اللہ دے نے میں عرشاں تے سن لیا سنکتب ما قالوا، صرف سنیا ہی نہیں اسی قیامت تک انو قرآن بنا کے سونیا تیرے قلب اطہر تے نازل کر دیتا ہے۔ آن والے خطابہ ممبر و محراب کے اندر قرآن دی سیت نو پڑھ دے رہن گے، صدیق دی صداقت دے تذکرے کر دے رہن گے۔ اے ویکھ لے گواہی کنے دیتی ہے؟ بولیا جے بولیا جے اللہ نے۔ صدیق آندے کنو؟ ابو بکر کنو آندے نے؟ ابو بکر دا معنی ہوندا ہے نیکیاں دا باپ، جدے اندر دنیا دیاں ساریاں خوبیاں موجود ہون اونوں ابو بکر کیا جاندا ہے۔ تے صدیق اونوں آندے نے جڑا کردار تے گفتار دا سچا ہوئے۔ صادق دا معنی سچا ہوندا ہے، صدیق دا معنی سچا نہیں ہوندا۔ صدیق انہوں آندے نے جڑا گفتار دا بھی سچا کردار دا بھی سچا ہوئے۔ میرا ابو بکر کردار دا بھی سچا ہے، گفتار دا بھی سچا ہے۔ ہن ابو بکر نیکیاں دا باپ، سبحان اللہ۔ صحیح مسلم دی روایت آ رہی، نبی علیہ السلام منبر تے چڑھے، صحابہ دا جم گٹھا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے میں من منکم الیوم صائمن، کون ہے جنہیں اج روزہ رکھیا ہے؟ پورے مجمع چو کلا میرا صدیق اٹھدا ہے۔ فقام ابو بکر، بولو بولو کی ہویا جی؟ فقان ابو بکر، ابو بکر اٹھے، سونے نفلی روزہ میں رکھیا ہے۔ آقا فرماندے نے فمن تبع منکم الیوم جنازۃ، کون جنہیں اج کسے مومن دا جنازہ پڑھیا ہے؟ ابو بکر پھر کھڑے ہو کے آندے نے سونیا میں پڑھیا ہے۔ اللہ اللہ اللہ، آقا فرماندے نے فمن عاد منکم الیوم مریضا، کون جنہیں کسے بیمار دی تیمارداری کیتی ہے؟ ابو بکر آندے نے محبوب جی میں کیتی ہے۔ چوتھی گل فرمایا فمن اطعم منکم الیوم مسکینا، کون ہے جنہیں اج کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ پھر میرے صدیق اٹھدے نے آندے نے سونیا میں کھلایا ہے۔ آقا فرماندے نے صدیق 4 کم تو کر کے آیا تے جنت دا ٹکٹ محمد کولو لے جا صلی اللہ علیہ وسلم، رضی اللہ تعالی عنہ۔ آؤ ہن دنیا دی کوئی خوبی نہیں جڑی ابو بکر سے موجود نہ ہو۔ ایک دلیل، دوسری دلیل، نبی علیہ الصلوۃ والسلام نو کافراں نے پتھر مارے، آپ گھر وال لوٹے، گھر آندے سن، اما ختیجۃ الکبریٰ قید رضی اللہ تعالی عنہا اپنے سر دی چادر ساڑ دیاں تے سوا پیغمبر دے زخماں چ رکھ دیاں تے نال فرما دیاں کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ ہائے ہائے سونیا اللہ دی قسمیں، اب بیویاں دلاسے دین والیاں ہون تے بندے دا اونجی 5 کلو خون وج جاندا ہے، کیوں ہی شیخ صاحب؟ تے جے بڈھی آوندیاں نو گھر سر تے پٹی بن کے لمی پئی ہوئے بندہ اگوں بھی جاندا ہے۔ بول دے بیوی دلاسے دین والی، پوری زندگی آقا ختیجہ نہیں بھولے، ایویں نہیں بھولے، جدوں بیویاں چ پیندے ختیجہ ختیجہ سی۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا جلال چاہ گئی ہیں، اللہ دے رسول بستر عائشہ دا، حجرہ عائشہ دا تذکرے ختیجہ دے، میرے پیغمبر دی آنکھاں برس پئی۔ آقا فرماتے نے عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ جدو کسے نہیں منیا ادو منو ختیجہ نے منے۔
وہ پہلیاں بیویاں بندے نو بھولدیاں نہیں، یہ اس وقت آؤندیاں نے جدو بندے دے بالکل کچھ بھی نہیں ہوندا۔ اللہ آمینہ دے لال علیہ السلام نو ادو اما ختیجہ نے منیا جدو مکے چ کسے نہیں منیا، تے صدیق نے ادو منیا جدو مردہ چو کسے نہیں منیا۔ ہائے ہائے ہائے، نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے عائشہ، اما جی عائشہ فرماندیاں نے قربانی دے موقع ہوندا نا تے جانور ذبح ہوندے تے آقا علیہ السلام فرماندے سب تو پہلے گوشت دے ونڈن دی ابتدا میری ختیجہ دیاں سہیلیاں دے گھراں تو کرنی ہے۔ ہائے اور بڑی سمجھدار عورت نبی علیہ السلام نو دلاسا دے رہی ہے، نال اپنی چادر پھاڑ کے ساڑ کے تے زخماں چ رکھ دیاں نے تے آندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ ہائے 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 ہائے، آندیاں نے سونیا اللہ دی قسم رب تھانو کدی ضائع نہیں کرے گا۔ کیوں نہیں ضائع کرے گا؟ وجہ کی ہے؟ سونیا انک لتصل الرحیم، تسی صلہ رحمیاں کرن والے، وتکسب المعدوم، کما کے لوکاں نو کھوان والے، وتقری الضعیف، مہمان نوازیاں کرن والے، وتحمل الکلا، لوکاں دا بوجھ اٹھان والے، وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، بے آسرا غریباں لوکاں دی مدد کرن والے۔ محبوب جی جدے چے خوبیاں ہون اللہ اونا بندیاں نو کدی ضائع نہیں کردا۔ تو ہن اگے آئیو، صحیح بخاری دی حدیث ہے، حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی عنہ مکہ چھڈ کے جا رہے نے، مکے جو باہر نکلے ابن دگنا کافران دا سردار ملتا ہے، وہ آندا ابو بکر کدھر جا رہے ہیں؟ ابو بکر کہنے لگے یار تیری قوم نے تانگی اینا کر چھڈیا، مکہ چھڈ کے جا رہے ہیں۔ ابن دگنا کافران دا سردار جدوں نے گل سنی ابو بکر نو بازو تو پھڑیا تے مکے دے چوک چ لے آیا۔ ابن دگنا کافران دا سردار کی کہندا ہے سنو، آندا اوے مکے دیو کافرو، تسی اس بندے نو مکے چو نکلن تے مجبور کر دیتا ہے، انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ جیڑیاں صفتاں میری ماں عائشہ ماں ختیجہ نے میرے پیغمبر دیاں بیان کی دیاں، اوہی صفتاں میرے صدیق دیاں کافراں دے سردار ابن دگنا نے بیان کی دیاں۔ اینو آندے نے ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ کو کائنات ایسا یار لیا ہوتے صحیح، اور صدیق نو گالیاں دینے والوں، صدیق تے تبرہ کرنے والوں، صدیق او شخص جدی امامت نو میرے علی نے بھی منے ہیں رضی اللہ تعالی عنہ، حسن نے منے ہیں، حسین نے منے ہیں، حضرت عباس نے منے ہیں، اور کدوں منے ہیں؟ جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیمار سن تے آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس۔ پتہ ہے حدیث صحیح بخاری چ کنی دفعہ آئی ہے؟ 27 مرتبہ۔ حضرت امام بخاری نے دیتے 27 باب بننے نے، 27 مرتبہ حدیث آئی، آقا بیمار ہوئے مرو ابا بکر فلیصلی بالناس، حسن موجود ہے، حسین موجود، حضرت علی موجود، چچا عباس موجود، لیکن کسی نے اعتراض کیتا؟ وہ بولو تو صحیح، اعتراض کیتا نہیں۔ حسن نے بھی ابو بکر دی امامت چ نماز پڑھی، حسین نے بھی پڑھی، علی نے بھی پڑھی، چاچے عباس نے بھی پڑھی۔ جدو حسن حسین علی عباس نہیں کرتے ابو بکر دی امامت تے اعتراض تو کیوں کرنا ہے؟ یہ نہ خلافت نے بھی اعتراض نہیں کیتا۔ بنی ثقیف دے اندر سب تو پہلے
جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیعت شروع ہوئی، سب تو پہلے سارے صحابہ دے وچوں سب تو پہلے جنہیں صدیق دے ہاتھ تے بیعت کی تھی وہ نام علی المرتضیٰ ہے رضی اللہ تعالیٰ۔ اور یارو علی نو اعتراض ہوندا پھر 2.5 سال تک نمازاں کتے پڑھیاں؟ بولیے آخر حضرت ابو بکر دی خلافت اور امامت کنے سال رہی ہے؟ بولیا جی ذرا کنے سال؟ 2.5 سال۔ آقا نے تے اپنی زندگی چ ابو بکر نو اپنے مسلے تے کھلار دیتا ہے۔ نبی دی زندگی 17 نمازاں پڑھان والے، نبی دی زندگی معاذ اللہ۔ میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی توہین نہیں کر رہا، علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما، علی دی جتی میرے سر دی پگ، اور میرا عقیدہ نوٹ کر، من احب علی فقد احبنی، من ابغض علی فقد ابغضنی، من آزا علی فقد آزانی۔ جنہیں علی نہ محبت کی تھی آقا فرماندے نے میرے نہ محبت کی تھی، جنہیں علی نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا، جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا صلی اللہ علیہ وسلم۔ لیکن تنقیس نہیں، شان چ گستاخی نہیں معاذ اللہ۔ میں تے علی دا نام لے رہا، وضو کر کے لے رہا، ممبر تے چڑھ کے لے رہا۔ تو علی دا نام لینا بھنگ پی کے، چرس پی کے، بے وضو نپاک علی دا نام لینا، علی علی کرنا۔ لیکن علی دی شان، مقام، فضیلت، عظمت، مرتبت، شان پوری دنیا دے اندر ابو بکر و عمر عثمان تو بعد اگر کائنات دے اندر اللہ نے عظمت دیتی ہے تو میرے علی المرتضیٰ نو دیتی ہے رضی اللہ تعالی۔ علی دا عقیدہ بھی اہل حدیث دے کول ہے، علی دی عظمت بھی اہل حدیث دے کول ہے۔ جاؤ میں بات دا چیلنج کرنا چاہنا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ تم ہی لے کے آ، میں بھی لے کے ہونا، جدا عقیدہ علی نہ مل جائے علی او دے ہے، وہ بول دے نہیں علی او دے، آؤ تے صحیح، کوئی لڑائی نہیں۔ تو تے اپنی اذان بھی علی تو ثابت نہیں کر سکتا، وہ بول دے نہیں اشہد ان علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفتہ بلا فسق۔ جاؤ کوئی دنیا دا ذاکر آئے، میں بے بانگے دہل کہہ رہے ہیں، دنیا دا کوئی ذاکر، پاکستان دے نہیں ایران دے بلا لو، علی دے کولو، حسن دے کولو، حسین دے کولو اپنی اذان اور اپنا کلمہ ثابت کر دے، میں تینوں ایک پلڑے چ بٹھا کے تول کے تیرے وزن دے برابر نوٹ نہ دیا، مسئلہ کہلے دی چھڑ دیا۔ اپنی اذان ثابت تے کرو، اپنا کلمہ تے ثابت کرو، اے جڑا ماتم کرنا ثابت تے کر۔ اور پوری زندگی میرے علی دا اختلاف ابو بکر و عمر نہ ثابت کر۔